سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. حمد و صلاۃ بات دعا ہے اللہ رب العالمین محترم محمد ہاشم خان صاحب مرحوم مغفور صاحبزادے قاری محمد ناظم صاحب سے اللہ کریم درجات بلند والا فرما اور انہوں نے تمام گھر والے کو بھیڑ گرامے جملہ خاندان کو اللہ رب العالمین سال جمیل عطا فرما سب کا بہترین اجر عطا فرما. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا موت اللہ تعالیٰ دی طرف ایک حقیقت ہے جائیں کنوں کہیں کوئی انکار کہنی کہ موت دا ٹائم بھی مقرر ہے، موت دا وقت بھی مقرر ہے، کہ موت دی جگہ بھی تے ہوندا سبب بھی اللہ تعالیٰ دی طرف مقرر ہے کہ بندہ گھر دے وچ طبعی وفات پیسے یا کہیں حادثے دا شکار تھی سے اے حالی ماں دے پیٹ دے وچ بندہ ہوندے تے ہوندا اے معاملات لکھی چکے ہوندے تا اے حادثے دی وفات پاتی ہے بچے ایک ساری تکلیف برداشت کیتی ہے کہ مومن کامل کو سنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائیں کہ ایک کنڈا بھی لگے اللہ رب العالمین دے ذریعے بھی ہندے گناہ معاف کر. نبی پاک دے غلاموں اے تکلیف تے اے اذیت وہ بندہ سمجھ سکتے جڑا ہی چیز کنو گزریا کرے تا جو رب العالمین معمولی تکلیف تے اتنا اجر عطا فرمائیں دے ایک تکلیف تے اللہ کریم کتنا اجر و ثواب عطا فرمائیں. تے اے محمد ناظم صاحب دے متعلق جی میں اساں سنیے سے الحمدللہ اے سے قرآن مجید حفظ کرے لے داواں سپارہ قرآن کریم دا اے پڑھ دے پہن حافظ پڑھ دے پہن حالی تکمیل کہنی تھی تے اے اللہ تعالیٰ کو پیارے تھی گئے. نبی پاک دے غلام و شرح الصدور دے اندر امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ سے لکھے جیڑا بال قرآن مجید پڑھدا پیا ہوئے تے مکمل نہ کر سکے تے ان کو موت آونے تا قبر دے اندر اللہ رب العالمین کو قرآن مجید حفظ کران دی سعادت. آپ لکھ دیں مختلف احادیث ہی حوالے دے نال ہی مضمون دے اتے آپ ارشاد فرمائیں حافظ قرآن جڑا حالی قرآن مجید حفظ کرن چاہندا لیکن پورا نہیں کر سکیا ارشاد فرمائے قبر دے اندر اللہ تعالیٰ ان کو قرآن مجید عطا ان کو سبق یاد کرن دا موقع عطا فرمائیں دے. حضرت جبرائیل امین سے مقرر کینے جڑا ان کو آتے سبق نبی کریم علیہ السلام دے غلاموں ان دی قرآن مجید دی پڑھائی قبر دے اندر مکمل تھی دیئے حتیٰ کہ میرے آقا ارشاد فرمائیں او بندہ قیامت علیہ جس ٹائم سے او حفاظ دے عمرے دے وچ او حفاظ کرام دی جماعت دے وچ اسے او بھی مکمل حافظ قرآن دے سے. سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جیڑا بال قرآن مجید حفظ کرے نبی کریم علیہ السلام دا فیصلہ ہے خیرکم من تعلم القرآن وعلمہ. ارشاد فرمائے تو آئی جو بہترین شخص ہے وہ جیڑا قرآن پڑھ دے تے جیڑا قرآن پڑھ دے. پڑھاون والے استاد دی بھی بڑی شان ہے تے پڑھن والے طالب علم دی بھی بڑی شان ہے. سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں تو جیرے سینے دے وچ اللہ کا کلام ہے جی میں دنیا دے اوتے ان دی شان و عظمت ہے. ارشاد فرمائے قبر دے اندر جس ٹائم حافظ قرآن پہنچ دے حدیث پاک دے الفاظ میرے آقا ارشاد فرمائے اذا مات حامل القرآن ارشاد فرمائے جس ٹائم حامل قرآن قرآن مجید دا حافظ وفات پہنے فاوحى اللہ الى الارض اللہ تعالیٰ زمین دی طرف وہی فرمائے دے قبر دی مٹی کو اللہ کریم خطاب فرمائے دے. ارشاد فرمائے اللہ تاکلی لحمہ اے قبر دی مٹی حافظ قرآن دے جسم کو نقصان نہ لے. اندہ جسم سلامت رہنا چاہیے دا اندہ جسم کو نہ گالی نہ اندہ جسم کو سانی نہ کو تکلیف دے. نبی پاک علیہ السلام دے غلام حدیث پاکے قالت الارض زمین اللہ رب العالمین دی بارگاہ دے وچ عرض کریں دیئے کیفا اکل لحمہ وکلامہ فی جوفہ. زمین اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ عرض کریں دیئے مالک و مولا میں اندے جسم کو کھا کی میں سکتی ہیں جبکہ اندے سینے دے وچ تیرا کلام تیرا قرآن مجید اندے دل دے اندر سینے دے اندر موجود ہے میں اندے جسم کو کی
کیویں نقصان دے سکتیاں سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اے شان و عظمت حافظ قرآن دی طالب علم دی اولاد سارے کو پیاری ہوندی ہے جے جیوی ہوئے پیاری ہوندی ہے لیکن جیڑا حافظ قرآن پڑھدا پیا ہوئے علم دین کو اختیار کیتی کڑا ہوئے نیک رستے تے پڑھدا پیا ہوئے اون دی شان اللہ رسول دے وچ نزدیک بلند ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اکرموا حملۃ القرآن ارشاد فرمایا تو حافظ قرآن دی عزت کیتی جندے سینے دے وچ قرآن ہے ان دی تکریم تے ان دا احترام کیتا کرو فمن اکرمہ فقد اکرم اللہ میرے آقا نے ارشاد فرمایا جیڑا حافظ قرآن دی عزت کریں دے در اصل و اللہ دی عزت اور ارشاد فرمایا ومن اہانہ فقد اہان اللہ فعلیہ لعنت اللہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا حافظ قرآن دی توہین کریں دے ان دی حد تک عزت کریں دے ان دی بےزتی کریں دے نبی پاک علیہ السلام ارشاد فرمایا در اصل وہ حافظ قرآن دی توہین نہیں کریں دا وہ اپنے رب دی توہین کریں دے اور ایسے انسان دے ہوتے میرے آقا ارشاد فرمایا فعلیہ لعنت اللہ ان دے ہوتے اللہ تعالیٰ دی لعنت بستی ہے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام محمد ناظم صاحب دے اللہ کریم درجات بلند و بالا فرماوے اور حافظ قرآن قیامت علیہ دی حافظ قرآن اسے نبی سیدی حدیث پاک دے مطابق نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائے بولا قیامت علیہ دی اللہ تعالی حافظ قرآن دے والدین کو ایسا تاج پوے سے کہ سج دی روشنی اتنا کہنا اسے جتنا انہیں دیکھوں تاج دی روشنی ہو نبی کریم علیہ السلام دے غلاموں پوچھا ویسے مالک و مولا انہیں لوگوں کو اتنا اعزاز کیوں ملی ہے اللہ رب العالمین دی طرف جواب مل سے ہی واسطے کہ اے والدین نے اپنی اولاد کو قرآن مجید کے حفظ کروایا اپنے بال کو قرآن مجید کا حافظ بڑھایا علماء کرام ارشاد فرمیندن جنا حافظ قرآن دی برکت دی وجہ تو ان دے ماں پیو کو تاج پوایا ویسے تو خود سوچو جڑا قرآن پڑھیا اسے ان کیا شان و عظمت اللہ کریم سے نبی پاک علیہ السلام نے غلاموں ایک 2 منٹ رہ گئے ایک حدیث پاک سماعت فرماؤ نبی پاک علیہ السلام نے غلام ارشاد فرمائے کہ قیامت والے دن اللہ رب العالمین حافظ قرآن کے اے شان و عظمت عطا فرمے سے کہ تم اللہ جنت چ نہ ون ارشاد فرمے سے تو اپنے گھر والے دے وچ 10 بندے دی شفاعت کر میں تیری شفاعت کے ذریعے انہیں تہائی کو میں جنت عطا سبحان اللہ اور آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن کہ انہیں دا معاملہ کیا ہو سے ارشاد فرمائے من قرأ القرآن واستظہرہ فأحل حلالہ وحرم حرامہ جائیں قرآن مجید پڑھئے تے جائیں ان کو حفظ کیتے جائیں قرآن شریف دے حلال کو حلال سمجھے تے حرام کو حرام سمجھے ادخلہ اللہ الجنہ میرے آقا ارشاد فرمیندن ان کو اللہ تعالی جنت عطا فرمائے سے وشفعہ فی 10 من اہل بیتہ کلہم وجبت لہ النار نبی پاک علیہ السلام فرمیندن ان کو اللہ تعالی شان عطا فرمائے سے اپنے گھر والے 10 بندے بھی بخشوا سکتی تو وہ اتنا گناہگار ہو سن فرمائے انہیں نہیں دے اتے دوزخ واجب کی چکی ہو سے لیکن اللہ تعالی حافظ قرآن دی شان دے کیسے کہ آج کے نوان میں انہیں دی بخشش کرے نبی پاک علیہ السلام نے غلاموں میں دعا منتا اللہ تعالی چند کلمات قبول فرماوے وآخر دعوانا